تہاڈے حکم تے میرے ملک دے گبھرو سارے یار کیہڑے کمیں لگے جاندن، حیرت تے افسوس دی گل اے، انھے پچھے وگے جاندن۔ اپنے اندر ہک واری تاں میرے آکھے جھاتی مارو، کیہڑا چنگا کیہڑا ماڑا، سچ تے کوڑ نوں آپ نتارو۔ بربادی دے ویکھ لوو نا جھکھڑ کیڈے گھلدے جاندن۔ بھائی استاد قاسم کالوآنہ صاحب فخرِ ایشیا تشریف لے کے آئے، اک وار تاڑی مار دیو نا انہاں واسطے۔ ویلکم ہو گیا جی۔ آ کے بہہ رہو تے مڑ اسی ایہہ دوبارہ سناویے۔ وقت اوسی جدن عروج ہوسی، میں توں سرکار دی جا ہوساں۔ بس، میرا مشاعرہ ہو گیا، مینوں پتہ لگ گیا میں راوی اچ آیا۔ ہاں۔ کالوآنے دے ناں دی تاڑی پئی۔ جی۔ بسم اللہ جی۔ بہت شکریہ جی۔ وقت اوسی جدن عروج ہوسی، میں توں سرکار دی جا ہوساں۔ دستار ہوسی سر سانگیاں دی، نالے ہر مجبور دی واہ ہوساں۔ اور عمار تہاڈے کم اوسی، تہاڈی ہر اک لوڑ دا راہ ہوساں۔ فی الحال زمانہ نہ جانے، اساں مستقبل دے شاہ ہوساں۔ ایندا دوآ پارٹ لکھیا، جیویں استاد قاسم کالوآنہ صاحب نے فرمایا نا، میرے واسطے بڑی وڈی داد ہے کہ انہاں نے آکھیا کہ بھائی ایہہ تیری بڑی قیمتی نظم ہے۔ ایہہ اسے گل توں اک میرا شعر یاد آیا جیہڑا میں اوہ سنانا، صرف اس واسطے تمہید بننی کہ دوہڑا سنایا میں۔ وقت اوسی یار میں آکھیا نا، ساڈے ڈیرے بکھدن اج کل۔ تک مار کے میریاں شعراں تے مینوں شاعر پرکھدن اج کل۔ تک مار کے میریاں شعراں تے مینوں شاعر پرکھدن اج کل۔ اور عمار شریک وی جی جی دا ودے ذائقہ چکھدن اج کل۔ میرے ناں توں اپنے پتر دا ناں بندے شوق توں رکھدن اج کل۔ بہت شکریہ۔ میرا مشاعرہ ہو گیا، استاد قاسم کالوآنہ صاحب نے فرمایا۔ بہت شکریہ جی۔ نظم آہی، میرے ملک دے گبھرو سارے کیہڑے کمیں لگے جاندن، حیرت تے افسوس دی گل اے، انھے پچھے وگے جاندن۔ اپنے اندر ہک واری تاں میرے آکھے جھاتی مارو، کیہڑا چنگا کیہڑا ماڑا، سچ تے کوڑ نوں آپ نتارو۔ بربادی دے ویکھ لوو نا جھکھڑ کیڈے گھلدے جاندن، ڈگریاں آلے میڈلاں آلے سڑکاں اتے رلدے جاندن۔ میرا دل ایہہ پکارے آ جا، گانے اتے نچن آلے پاکستان چھا جاندے نیں، زلزلے ایویں آ جاندے نیں۔ بہت شکریہ۔ میرا دل ایہہ پکارے آ جا، شروع توں۔